دی پاداشت دے اندر کی ہویا ہے کہ ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جناب انہوں نے پروگرام بنا لیا کہ انہوں نے اگ دے اندر رکھ دیئے تاکہ ختم ہو جان توحید دا کب ختم ہو جائے، لیکن رب دے خلیل علیہ السلام ڈرے نہیں، چکے نہیں۔ جس طرح جھنڈ بھروانا ہے کہ علاقہ جھنگ دے کول اوتھے ایک میاں بکھے دا دربار ہے، میاں بکھے دا ساڈا ایک دوست شریف چنگوی وہ اسے پنڈ دے نال ہوندا پنڈ اوتھے رہندا ہے، اودے کولوں بھی اسی تفصیل نال پوچھیا اور پیغام چینل دی ٹیم سپیشل جھنگ پہنچی اور انہوں نے جا کے پتہ کیتا تے پنڈ دے 60 بندیاں نے گواہی دیتی کہ واقعہ ایویں ہی ہویا ہے۔ اور وہ کیویں ایک دن کٹھے ہو کے تے حافظ عبد المنان اوتھے غریبڑا جہا بندہ، مریڑا جہا بندہ، مالی لحاظ نہ سٹرونگ نہیں، غریب ہے، تے 5-4 کٹھے ہو کے نوجوان کہن لگے او گل سن کہ اینا بزرگاں دی اینی پاور ہے جیڑا ایتھوں مجھ کھول لیندا ہے او بندے دیاں لتاں ٹوٹ جاندیاں نے، انا ہو جاندا ہے۔ تے اے کہن لگے حافظ عبد المنان نہیں یار ایویں نہیں، انہاں کہیا گل سن جے تو مجھ کھول لئی تے تینوں 5000 روپیہ انعام بھی دیاں گے، تے تو کھول۔ کہن لگا لے بھئی ٹھیک ہے سویرے تسی بنو تے میں کھولنا۔ رات بیلیاں نال انہاں مشورہ کیتا وہ کیویں بنیے مجھ کھول لے دا، انہیں کہا کھول جانی ہوں یہ ہونا کھول جانی ہوں، نہ غلطی کری، دل چڑھیا آؤ بھائی۔ کہن لگے نہیں مجھ نہیں، اے چادر جڑی ہے او قبر تو لا دے تے پتہ لگ جانتا ہے۔ کہن لگا یار کسے گل تے کھو جاؤ۔ کہن لگے نہیں انج کر تو چادر لا لی، اہے جی پھر انج کر اینو آگ لا، جے جل جائے آگ لگ جائے تے پھر 5000 تینوں پکا، جے نہ آگ نال جلی تے پھر 5000 دینا پاؤ دا۔ تے ماڑے بندے نو ٹھوٹا بھی دریا ہوندا ہے، کیوں جی؟ تے او دا 5000 دینا دا اوکھا ہی نہ بیچارے کولوں، لیکن عقیدہ مضبوط تے پختہ، اللہ اکبر۔ تے کہنے لگے چلو ٹھیک ہے، سارے کٹھے ہو گئے تے کہنے لگا لیاؤ ماچس بھائی، تے کہنے لگے نہیں نہیں ایویں نہیں، تو 50 فٹ پرا ہو کے کھو، اگ آپے لگے، اگ آپے لگے۔ کہنے لگا یار انج گل تا نہیں، تسی آکھیا اگ لاونی ماچس نال۔ کہنے لگے نہیں ادھا گھنٹہ تیرے کول ٹائم ہے، جے تو لا لی 50 فٹ دے کھو کے تے آپ دے رب نو آس او اگ لاوے، اسی بابے نو آنے اگ نہ لگے۔ کٹھے ہو کے کہن لگے میاں بکھیا تیری عزت دا مسئلہ ہی اگ نہ لگے، اور وہ آگ ہو کے پیچھے ہٹے۔ یہ جناب نوجوان اللہ اکبر، بات جناب مبالغے دی نہیں، اور یہ جناب پیغام ٹی وی دی ٹیم نے بھی گل ذکر کیتی ہے، ساڈے دوست ساڈے کول آیا ہے انہیں بھی ذکر کیتے۔ یہ نوجوان پرا ہویا کہن لگا اللہ میں تیرا بندہ تینوں منن والا، اور تو اپنے خلیل تے اگر اگ نو گلزار بنا سکنا بغیر اسباب تو، اللہ بغیر سبب تو ایتھے اگ نہیں لا سکدا۔ اوے عقیدہ مضبوط ہوئے، توحید والا عقیدہ۔ تے کہن لگا نال کی آکھیا قل اللہم مالک الملک، قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہم مالک الملک، اے بادشاہ دیا بادشاہ، اے بادشاہیاں دیا بادشاہ،
تیرے ہاتھ وچ عزتاں، تیرے ہاتھ وچ ذلتاں، جنوں چاہویں بادشاہی عطا کر دیویں۔ اللہ میں عبد المنان تیرا بندہ، تیری توحید دا مسئلہ، تیرے خلیل دا بھی توحید دا مسئلہ سی، میرا بھی اوہی اوندے واسطے آگ گلزار کیتی ہو، میرے واسطے آگ نو روشن کر دے۔ جدو رب نو آکھیا نا تے آندے نے تو نکل لگ پیا، تو نکل لگ پیا، تے کہن لگے نہیں نہیں یہ میں فائنل نہیں، اے کیویں اے آگ نکلے، تے کہن لگے اللہ تو ماتا نکل پیا آگ بھی کٹ دے، اور آندے نے بباکا نکلیا تے ایکو واری وہ چادر جل گئی، اور یہ سارے جناب اونا نے واقعے نو ویکھ لیا اور 5000 تے اونا دے دیتا، لیکن مسلک اہل حدیث نو قبول نہیں کیتا۔ وڈیاں کول گئے، اونا کہ آؤ جادو دا اثر ہے، اینو آگے کہن لگے او تو تے جادوگر لگنے، اونے آگے آئے تا چادر دا مسئلہ ہے، آپ دے پیرانو کہو میدان سے کھڑے ہو جان، میں رب نو آنا، میرا رب آگ لا کے اونا نو ساڑ دے گا، میرا رب من لیندہ جے منن تے آوے، لیکن عقیدہ توحید والا۔ آقا نے فرمایا توحید راس الایمان، راس الاسلام، توحید ایمان دا سارے، ایمان دا موڑھے، اسے واسطے اے جدو قربانی کرنے آنے کی ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، اللہ میری قربانی، میرا مرنا، میرا جینا اللہ تیرے